ایران دے نال ہن تک معاہدہ نہیں ہویا۔ نائب امریکی صدر جے ڈی وینس آکھدے نیں امریکہ تے ایران معاہدے دے بہت نیڑے نیں۔ صدر ٹرمپ اجے معاہدے دی منظوری لئی تیار نہیں۔ ہور پیش رفت دے بعد معاہدے دی توثیق ہو سکدی ہے۔ جنگ بندی دی توسیع دے معاہدے اتے پیش رفت ہوئی ہے۔ امریکہ تے ایران دے وچکار جنگ بندی وچ توسیع دا معاہدہ طے۔ ایران نے جوہری پروگرام تے مذاکرات کرن دی حامی بھر لئی۔ امریکی نیوز ویب سائٹ دا دعویٰ۔ وائٹ ہاؤس نے جنگ بندی معاہدے دی تصدیق کر دتی۔ برطانوی اخبار دے مطابق امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نال معاہدے دا مسودہ اسرائیل نوں بھیج دتا۔ ایران امریکہ ڈیل دیاں گلاں دے نال نال جھڑپاں وی جاری۔ ایرانی علاقے بوشہر وچ دھماکے دیاں آوازاں۔ ایرانی فضائی دفاعی نظام نے امریکی طیارہ تباہ کیتا۔ ترجمان پاسداران انقلاب دا دعویٰ۔ کویت دا ایران توں فوری تے غیر مشروط طور تے حملے روکن دا مطالبہ۔ سعودی عرب تے کویت اتے ایرانی میزائل تے ڈرون حملیاں دی شدید مذمت۔ امریکہ اسرائیل اپنی فوجی شکست چھپانا چاہندے نیں۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا آکھنا ہے کہ ایران وچ اندرونی تقسیم پیدا کرن دی سازش ہو رہی ہے۔ پارلیمنٹ دے نویں سیشن دے افتتاح اتے تحریری بیان وچ آکھیا، جنگ مسلط کرن، اقتصادی دباؤ پان تے سیاسی پروپیگنڈا کرن دے بعد دشمن اپنی فوجی شکستاں اتے پردہ پان دی کوشش کر رہیا ہے۔ بھارت نوں اک ہفتے دی جنگ وچ سبق سکھایا۔ جدوں بھارت دے جہاز ڈگے تے انہاں دی عقل ٹھکانے آ گئی۔ اسی انہاں دے اٹھ جہاز ڈیگے۔ صدر مملکت آصف زرداری دا امور وچ عوامی اجتماع نال خطاب۔ آکھیا، اسی سارے مل کے اسٹیبلشمنٹ دے ہتھ مضبوط کراں گے۔ وڈی عید تے وڈی خوشیاں، نان سٹاپ موج مستیاں۔ عید الاضحیٰ دا اج تیجا دن۔ دوجے دن گھر گھر دعوتاں تے کھابو دا اہتمام کیتا گیا۔ مہماناں نوں لذیذ پکوان پیش کیتے گئے۔